والله يدعو إلى دار السلام ويهدي من أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیوا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات آج دے خطبہ جمعۃ المبارک اندر خلیفہ دوم سیدنا امیر المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت ایک دو پہلو
اور شہادت دا تذکرہ کرانگا، کیونکہ موقع مناسبت ذوالحجہ دا مہینہ اختتام نو پہنچ رہے ہے۔ 18 ذوالحجہ دی تاریخ نو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بے دردی دے نال شہید کر دیتے گئے، اور ذوالحجہ دی 29 تاریخ نو حملہ کیتا گیا ہے سیدنا عمر بن خطاب تے رضی اللہ تعالی عنہ، اور انہاں دی شہادت ذوالحجہ ختم ہویا ہے، اور اگلا مہینہ اسلامی مہینیاں جو پہلا مہینہ اور پہلی تاریخ یکم محرم الحرام نو حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دنیا فانی نو چھوڑ کر کے اللہ دے حضور پہنچ چکے۔ حضرات، کون عمر ہے؟ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے کائنات دے وچوں 2 بندیاں دا انتخاب کیتا، 2 بندیاں دی نشاندہی فرمائی۔ اللہ ایک ابو جال دا بیٹا ہے، انہوں دین اسلام دی سمجھ دے دے، یا دوسرا خطاب دا بیٹا عمر رضی اللہ تعالی عنہ، اینا 2 بندیاں نو دین اسلام دی سمجھ ایک نو عطا کر دے۔ میرے پیغمبر علیہ السلام نے 2 بندیاں دا نام پیش کیتا ہے، 2 بندیاں دی نشاندہی فرمائی۔ پہ واہ پیارے عمر، تیری قسمت دے کیا کہمیں، تیرے مقدر دے کیا کہمیں، تیری عظمت دے کیا کہمیں، تیرے نصیبے دے کیا کہمیں۔ نشاندہی 2 بندیاں دی فرمائی۔ مدینے والی سرکار نے اونا 2 بندیاں چو پسند کیتا ہے، اللہ نے تو میرے عمر بن خطاب نو پسند کیتا ہے رضی اللہ تعالی عنہ۔ رب بھی فرماندے ان کے سونیاں تو اسی 2 بندیاں دا نام پیش کیتا ہے، اونا 2 چوں مینو زیادہ محبوب تے پیارا لگدا ہی خطاب دا بیٹا عمر ہے رضی اللہ تعالی عنہ۔ اور اللہ نے دین اسلام دی سمجھ عطا فرمائی، کلمہ پڑھیا، مسلمان ہو گئے۔ اللہ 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 دے نبی علیہ السلام نے دعائیں کی تھی، اللہ اینا چوں ایک نو دین اسلام دی سمجھ دے کے عزت دے دے۔ کس چیز نو؟ دین اسلام نو وقار مل جائے گا، شان مل جائے گی، تقویت مل جائے گی دین اسلام نو۔ اور میرا عمر آیا، واقعی تقویت ملی ہے، واقعی اللہ نے عزت عطا فرمائی دین اسلام نو۔ پہلے لوگ چھپ کے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین عبادت اللہ دی کریا کر دے، پریشانی ہوندی کفار دی، لوگ جناب ظلم کر دے، زیادتی کر دے۔ جدوں حضرت عمر نے اسلام لے آندا ہے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اعلان کر دے نے، اے پیارے بلال، پہلے تے لوگ چھپ کے جویں تسی سجدے تے عبادتاں کر دے رہے ہو، عمر دے ایمان لے آن دے بعد چھپ کے عبادت کرنی۔ آج تسی بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان دے ہو، کیونکہ عمر آیا، میں ویکھاں گا جڑا آن کے روک دے، جڑا جرت کر دے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایمان لے آئے، دین اسلام نو تقویت پہنچیے۔
دین اسلام پھیلے ہے اور پوری دنیا تے رب نے پھیلا دیتا ہے۔ آئیے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہے، اے ہوئی پیغمبر دے یار نے اور اے ہوئی حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ کہ جنہ دی رائے دنیا تے ہویا کر دی، نبی علیہ الصلوۃ والسلام دے نال جناب مشورہ کر دے، رائے دین دے، اللہ نو اینا دی رائے اور مشورہ پسند آؤندا، آسمانہ تو رب قرآن بناؤندا، میرے محمد تے نازل فرما دیا کردہ صلی اللہ علیہ وسلم۔ جناب پردے دی آیت نازل ہوئی، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا اے مشورہ زمین تے حضرت عمر نے میرے محمد علیہ السلام دے نال کیتا ہے، اللہ نے پردے دیاں آیتاں نبی تے نازل کر دیتیاں، فرمایا اے نبی حضرت عمر صحیح فرما رہے ہیں، مومنہ دیاں عورتاں، مومنہ دیاں بیٹیاں اور مومنہ دیاں ماواں نو چاہیے کہ پردہ کرن۔ اور پھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایک دن اے بھی مشورہ دیتا ہے، اے بھی رائے پیش کی تھی، سونے نبیہ مقام ابراہیم تے 2 رکعتاں نماز پڑھنی چاہیے، مسلماناں نو 2 رکعتاں مقام ابراہیم تے ادا کرنیاں چاہیے۔ آسمانہ تو آواز آئی، فرمایا اے پیارے نبی جو عمر تو انو مشورہ اور رائے دے رہے ہیں اے ٹھیک ہے، آج دے بعد جیڑا بھی عمرہ کرے گا مقام ابراہیم تے 2 نفل ادا کرے گا۔ اللہ اللہ اے نے پیارے عمر رضی اللہ تعالی آئیے اللہ ذوالجلال والاکرام دا قرآن رب فرماندے نے اے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی۔ اللہ فرماندے نے اے ہوئی نبی دے صحابہ، نبی دے جان نثار نے، نبی دا ادب اتنا کر دینے، نبی دا احترام اتنا کر دینے، جدو نبی علیہ السلام دے کول بیٹھے ہوں دینے اپنیاں آوازانوں پس رکھ دینے، اپنیاں آوازانوں جناب اچھیاں نہیں کر دے۔ فرمایا ان الذین یغضون اصواتهم، جدو اے آیت نازل ہوئی ہے پیارے عمر نے اس آیت عمل کر کے دکھایا۔ دوسرے صحابہ آندے نے حضرت عمر نبی دے قریب انج بولیا کر دے، جناب سمجھ نہیں سی آیا کر دے، بعض اوقات میرے محمد فرمایا کر دے سن عمر کی آکھے آئی دوبارہ دس دے صلی اللہ علیہ وسلم، کیونکہ یہ آیت نازل ہوئی ہے۔ فرمایا بے شک جڑے مومن نے نا ایمان والے نبی علیہ الصلوۃ والسلام دا ادب اتنا کردے نے، احترام اتنا کردے نے کہ اپنی آواز نو پس رکھ دے نے، اونچیاں نہیں کردے۔ اللہ اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئیے جتے پہلا نمبر صداقت دے اندر حضرت صدیق اکبر دا ہے نا، حضرت عمر دا دوسرا نمبر ہے، اور جتھے عشرہ مبشرہ دے وچوں پہلا نمبر حضرت ابو بکر صدیق دا ہے، اوتے ہی دوسرا نمبر میرے پیارے عمر بن خطاب دا ہے رضی اللہ تعالی عنہما۔ جتھے خرچ کرن دے اندر پہلا نمبر صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ، اوتے ہی دوسرا نمبر میرے پیارے عمر بن خطاب دا ہے رضی اللہ تعالی عنہ۔ ایک دن میرے تو آڈے نبی جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پیارے عمر دسو گا پیار زیادہ کدے نال کر دیو محبت کدے نال کر دیو آندے نے اللہ دے نبی جی مینوں پیار ہے مینوں محبت تواڈے نال بہت زیادہ محبت ہے فرمایا کتنی کو محبت ہے آندے نے سونے بھیناں بھراواں نالوں زیادہ بڑھ کے تواڈے نال محبت آقا فرماندے نے بس پیارے عمر آندے نے اللہ دے نبی جی ماپیاں نالوں بڑھ کے تواڈے نال زیادہ محبت ہے اللہ اکبر میرے آقا فرماندے نے ہور کنی کو محبت ہے حضرت عمر آندے نے سونیا مال نالوں بھی زیادہ بڑھ کے تواڈے نال پیار تے محبت ہے آقا فرماندے نے عمر بس اینا کو پیار ہے اینی کو محبت ہے میرے نبی علیہ السلام فرماندے نے ادو تک بندہ کامل ایمان والا نہیں بن سکدا جدوں تک اپنی جان نالوں بھی بڑھ کے پیار میں محمد نال نہیں کر لیندے صلی اللہ علیہ وسلم جدو اینی گل کی تھی واہ صدقے پیارے عمر تواڈی محبتوں تواڈے پیار دوں آندے نے آقا سونے اگر اے گل لے آج دے بعد عمر دی جان نالوں بھی بڑھ کے تواڈے نال محبت تواڈے نال پیار ہے اونی پیاری جان نہیں جتنی محبت تواڈے نال مینوں ہے آؤ نظرات آن کرنا اے کوئی نبی دے صحابہ نبی دے جان نثار میرے پیغمبر علیہ السلام فرمایا تعاون تے خدمت کیتی جائے دین اسلام تے اللہ دی رضا واسطے خرچ کیتا جائے عمر رضی اللہ تعالی عنہ نے ادھا مال لے آگے سامنے رکھے آئے صدیق اکبر نے سارا سامان ہی لے آؤندا اور سونے سارے صحابہ عظمت والے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ اللہ دے رستے اندر رب دے دیتے ہوئے مال چو خرچ کر دے اللہ او دا مال قبول کر دینے تے اپنی رضا دا اعلان کر چھڑ دینے جدو انہاں تعاون کیتا ہے اللہ فرماندے نے رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ کتے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اے نبی دے یار میرے رستے اندر خرچ کرنے والے اے میں اللہ دی جماعت دے ابو بکر صدیق اس جماعت دے اندر شامل سیدنا عمر اس جماعت اندر شامل حضرت عثمان اس جماعت اندر شامل حضرت علی المرتضیٰ اس جماعت اندر شامل رب فرماندے نے اولئک حزب اللہ لوگو تواڈیاں جماعتاں اپنی جگہ میری جماعت میرے محمد یار نے صلی اللہ علیہ السلام آؤ ذرا تیان کرنا توجہ کرنا ہے کون پیارے عمر نے رضی اللہ تعالیٰ میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ السلام نے جناب جنت دیاں گرنٹیاں دیتیاں آقا فرماندے نے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ میرے پیغمبر دے سارے صحابہ جنتی میرے نبی نام لے لے کے جنتی ہوندہ اعلان کر دینے بے آؤ ذرا تیان کر دیا جانا میرے پیارے عمر رضی اللہ تعالی عنہ کون پیارے عمر کہتے اللہ فرمان دینے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اے نبی دا صحابی
ہے اور نبی دے صحابہ نے مہاجرین جو اور انصار جو اللہ انہاں ساریاں تے راضی آؤ نظرہ تیان کر دیں جانا کون پیارے عمر نے امیر المؤمنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ اللہ تعالیٰ نے اینا روب اور دبا اینا دا بنایا جدو دین اسلام اندر داخل ہوئے بڑا روب اللہ نے انہاں نو عطا فرمایا سی ایک دن نا نبی کائنات صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف فرمانے امہات المؤمنین ازواج مطہرات رضوان اللہ علیہ مجمعین ساری صحابیات گھر دے اندر موجود نے تے مطالبہ کر رہی ہیں کہ ساڈے جناب کوئی جڑا جناب تعاون ہے گھر دا خرچ ہے وہ ذرا بڑھا دیتا جائے یعنی کہ گلاں باتاں گھریلو معاملات بیویاں جڑیاں نے ازواج مطہرات رضوان اللہ علیہم یہ ساریاں کہہ رہی ہیں سانو جناب زیادہ کوئی ساڈے نال خدمت تعاون کیتا جائے خدمت کیتی جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پریشان کر رہی ہیں دنیا دے مال دے بارے سوال کر رہی ہیں ادھروں پیارے عمر آئے رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں دی آواز سنیے تے جلدی نال دوڑ کے پردے اگے ہو گئیاں پردے دے اوٹ لک گئیاں نے کہ پیارے عمر آ گئے رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے کہ تشریف رکھ دینے میرے نبی علیہ السلام نے فرمایا اے ازواج مطہرات سن تے دنیا دے مال و متاع دا سوال کیاں کر دیاں سن اللہ اکبر اللہ تے اے پیارے عمر اللہ نے تانوں اینا دبدبا تے روب دیتا ہے ساریاں ازواج اٹھ کے تے پردے اوڑ ہو گئیاں نے اللہ اکبر اللہ تے پھر اگے نبی پاک علیہ السلام نے فرمایا اتنا روب تے دبدبا پیارے عمر دائے جس رستے دے اندر میرا عمر چل دا ہوئے اور رستہ شیطان بھی چھڑ دیندا ہے شیطان ڈردہ رستہ چھڑ دیندا ہے اللہ اکبر اللہ کون پیارے عمر عدل و انصاف دی بات کریے سبحان اللہ عمر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ انصاف دی بات کرنی ہے تو دیکھنا انصاف سیکھنا ہے تو پیارے عمر تو سیکھو ایویں نہیں آندے اللہ سانو حکمران عطا کر حضرت عمر جیسا رضی اللہ تعالیٰ ایتھے جڑا بھی آندا ڈنڈی ماری آندا ہے پہلے اپنا منگلا ڈیم بھرنا ہے کہ ساڑیاں سات آن والیاں نسلاں کھان بہ کے تے مکے نہ لیکن اے پیارے عمر نے رضی اللہ تعالی عنہ آخر اندر دساں گا کہ پیارے عمر دنیا تو جا رہے سن تے انہاں دے جناب بینک بیلنس کی سی انہاں کول مال و دولت کتنا گوسی انشاءاللہ دساں گے ذرا عدل و انصاف دی بات نوٹ کرنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت امیر المؤمنین جناب مسجد نبوی دے اندر لوگ نماز پڑھنا ہوندے نے تے قریب نال ہمسایا گھر جیڑا ہے میرے پیغمبر علیہ السلام دے چچا جان حضرت عباس بن عبد المطلب حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا گھر قریب ہمسائیگی دے اندر مسجد نبوی ہے تے نال گھر مکان جڑا چچا جی عباس دا ہے رضی اللہ تعالی عنہ ویکھیا کیے انج جناب بارش آوندی ہے تے پانی سارا پرنالے دے راہوں مسجد دے اندر آوندا ہے جڑے نمازی نے پریشان ہو جاندے نے انہاں دے کپڑے پانی دے چھٹیاں نال خراب ہو جاندے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ویکھیا ہے تے لوگ پریشانی محسوس کر دینے بے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آرڈر جاری کر دیتے نے اس پرنالے نو اکھاڑ دیو اس پرنالے نو پٹ دیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے پرنالا اکھیڑ دیتا ہے پوٹ کے سوٹ دیتا ہے حضرت عباس رضی اللہ تعالی عنہ موجود نہیں جدوں وہ واپسی
واپسی گھر اندر آئے نا پتہ چلے کہ حضرت امیر المؤمنین نے پرنالا اکھیڑ دیتا ہے تے پٹ کے سٹ دیتا ہے۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے ویکھیا تے بڑے ہی پریشان ہو گئے، بڑے ہی غم زدہ ہو گئے نے آندے نے اے پرنالا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا حق نہیں سی بندا، اس پرنالے نو او کھیڑنا بڑا دلی صدمہ ہویا، بڑا ہی غم کر دینے بے انج جناب اس ویلے دا فیصل جیڑا سی چیف جسٹس جیڑا سی وہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی اے جناب عدالت ابی بن کعب دی عدالت اندر کیس لے کے چلے گئے نے جا کے آندے نے پیارے ابی بن کعب مینوں بڑا غم تے دکھ ہویا ہے، آج وزیر اعظم حضرت امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے میرے گھر دا پرنالا سی جڑا مسجد نبوی وال سی وہ پرنالا اکھیڑ دیتا ہے پٹ کے سٹ دیتا ہے۔ حضرت امیر المؤمنین دے بارے اینا جناب مقدمہ دائر کروا دیتا ہے ابی بن کعب دے ہاں، ادھروں آرڈر جاری کر دیتے نے او امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تیرے بارے مقدمہ نبی محمد علیہ السلام دے چچا نے دائر کروایا ہے تے جناب تسیم حاضری دینی ہے، تسی عدالت اندر پیش ہونا ہے، اس مقدمے دا جواب دے ہونا ہے۔ حضرت امیر المؤمنین نو آرڈر مل گیا نے رضی اللہ تعالی عنہ اے جناب جڑی مقررہ تاریخ سے اللہ اکبر اس ٹائم تے اس تاریخ دے حضرت امیر المؤمنین جناب پیش ہو جاندے نے انجام ابی بن کعب دے دروازے تے دستک دیتی ہے، لکھیا میں پڑھیا حضرت عمر رضی اللہ عنہ ابی بن کعب دے دروازے تے کھڑے نے۔ حضرت ابی مصروف ترین آدمی سی، وہ اپنے کام کاج دے اندر فی الحال جناب مصروف ہے، بار وقت دا حکمران کھڑا ہے اور سونے و سیرت نگار لکھیا حضرت امیر المؤمنین دروازے تے کافی دیر تک کھڑے رہنے۔ اللہ اکبر پھر دروازہ کھولے حضرت امیر المؤمنین نو جناب اندر بلا لیا، ادھروں حضرت عباس رضی اللہ تعالی عنہ بھی آ جاندے نے تے جناب جدوں سامنے آ گئے تے گل کرنا چاہیے حضرت عمر نے، حضرت عمر بولنا چاہتے نے کوئی بات کرنا چاہتے نے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اے جڑے عدالت اندر بیٹھے نے چیف جسٹس صاحب حضرت ابی بن کعب جلدی نہ لاندے نے عمر رک جاؤ ٹھہر جاؤ تہاڈا حق نہیں بندا بولن دا، انہاں نے مقدمہ دائر کیتا حضرت عباس نے پہلے اے اپنا جناب اپنی گل سنائے گا بعد اندر تہاڈا حق ہے تسی دسنا تسی اپنے بیان دینے نے۔ ہاں بھی حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے سنائی گل آندے نے اے ابی بن کعب جی گل اے وے اے پرنالا جڑا اے میں خود نہیں سی لایا، امیر المؤمنین انہاں نے پٹ کے سٹ دیتا ہے، اے پرنالا تے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے گھر اندر آئے انج مکان بندے سن پہ جدوں مکان مکمل ہو گیا سی تے امیر نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ دے اندر لاٹھی پکڑی ہوئی سی، اپنے ہاتھ دے اندر سوٹی پکڑی، نبی پاک علیہ السلام فرماندے سن چچا عباس اے میں تینوں نشان لگا دینا وا اس جگہ تے تسی پرنالا لگا دیا جے بارش آئے گی تے تو پانی دی نکاسی ہو جایا کرے گی، اے میں نہیں سی لگایا پرنالا، خود آمنہ دے لال علیہ السلام نے پرنالا لگوایا سی تے اگلی گل بھی محبت والی میرے پتیجے محمد علیہ السلام نے نشاندہی کر کے تے نال فرمان دے سن اے میرے چچا عباس میں ایتھے بیٹھ جانا وا انج دیوار دے نال کھڑا ہو جانا تو میرے کندھیاں تے چڑھ کے آپ پر نالا لگاؤ میرے محمد صلی اللہ
صلی اللہ علیہ وسلم نے جدوں اے آرڈر جاری کیتا سی نا تے حضرت عباس آندے نے کہ میں آکھے اللہ دے نبی جی تہاڈا مقام بڑا ہے، تہاڈی شان بڑی ہے، تسی نبی ہو، نبیاں دے نبی ہو، امام الانبیاء جے، میں تہاڈے کندھیاں تے نہیں چڑھ سکدا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا سی چچا عباس میں تانوں حکمن کہہ رہا ہاں لہذا تسی میرے کندھیاں تے چڑھ کے پرنالا لگا دیو۔ میرے محمد علیہ السلام دے کندھیاں تے چچا عباس چڑھے تے آندے نے میں خود پرنالا لگایا نبی دے آرڈر نال۔ آج حضرت امیر المؤمنین نے پرنالا اکھیڑ دیتا ہے، پرنالا پٹھ دیتا ہے۔ مینوں بڑا دکھ تے بڑا غم ہے تے مینوں انصاف چاہیے ہے، میرے اس مسئلے اندر عدل کرو، انصاف چاہیے ہے۔ حضرت عمر بھی بڑے انصاف والے سن، بڑا عدل کرنے والے حضرت عمر بھی سن۔ جدو انہاں نے اپنا سارا بیان سنا دیتا ہے امیر المؤمنین اج کھڑے نے تے حضرت ابی بن کعب آندے نے ہاں بھئی وزیر اعظم حضرت امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ہن دسو تہاڈا کی مطالبہ، تہاڈی کی گل ہے، تہاڈا ہن حق بندا تسی اپنا بیان دیو۔ تسی کیوں اے پرنالا پٹیا بغیر اجازت پوچھے دسے پرنالا اکھیڑ کے رکھ دیتا جے گل کی ہے؟ حضرت امیر المومنین آندے نے اے پیارے ابی بن کعب رضی اللہ عنہ گل سن لو، میں کوئی اپنی انا دی بنا تے نہیں پٹیا، گل اے جڑے مسجد نبوی دے اندر نمازی آیا کر دے سن اس پرنالے دی وجہ تو پریشان سن، انج جناب پانی آندا سی مسجد دے اندر گردا تے کاراں پہ جاندیاں، ٹوئے بن جاندے سن، بعض اوقات بارش آ رہی ہوندی سی تے نماز دا وقت ہوندا سی، پانی گردا تے نمازیاں دے کپڑے خراب ہو جاندے میلے ہو جایا کر دے سن۔ اے لوگ تے مسجد اندر آندے نماز پڑھ دے تے سکون حاصل کرنے واسطے آیا کر دے سن تے لوگ پریشان سن پرنالے دی وجہ تو، میں اس وجہ تو پرنالا پوٹ دیتا ہے۔ اللہ اکبر اللہ، جدو دونوں دے بیان سن لے امیر المؤمنین آندے نے اے ابی بن کعب میں غلط کام تے نہیں کیتا، ناجائز کام تے نہیں کیتا، لوگاں دے فائدے واسطے ہی رفع عامہ دے طور تے پرنالا پٹایا ہے، لوگاں دا دے اندر فائدہ سی، لوگ پریشان ہوندے سن۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آندے نے اوے ابی بن کعب گل سننا، جو بھی ہے لاکھ گل ہے لیکن تہاڈا حق نہیں سی بندہ عباس رضی اللہ عنہ دے اجازت دے بغیر پرنالا اکھاڑنا، تہاڈا کیویں حق بندہ سی؟ حضرت امیر المؤمنین رضی اللہ تعالی عنہ آندے نے چلو خاموش ہو جاؤ تے ہن حضرت عباس رضی اللہ تعالی عنہ نو گل کیتی، اے پیارے عباس جیڑا تسی ماجرا سنایا جے واقعہ انجے؟ آندے نے ہاں ہاں انجیے، تے اگلی گل ہے دسو نا کیا تسی گواہ پیش کر دیو کہ کوئی نہ اس مسئلے اندر جناب کسی دی شہادت پیش کر سکتے ہو کہ کوئی نہ؟ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اے حضرت ابی بن کعب جی ایک گواہی نہیں، دو شہادتاں نہیں، میں کئی لوگ لیا کے تواڈے سامنے کھڑا کر سکنا وہاں۔ اے واقعی ہے جسی کہ امام الانبیاء نے پرنالا لگایا، جاؤ اجازت گواہی لے کے آؤ، کوئی شہادت لے کے آؤ۔ حضرت عباس رضی اللہ عنہ گئے نے باہروں جا کے انصار صحابہ دے وچوں کافی صحابہ نو لے کے آ گئے، اے تے بیان دیو اے پرنالا میں آپ لگایا سی یا نبی پاک علیہ السلام نے لگوایا سی؟ ساریاں شہادتاں مل گئیاں کہ اے تے نبی پاک علیہ السلام نے اے جناب لگوایا سی پرنالا۔ جدو شہادت مل گئی ہے حضرت امیر المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ
22.5 लाख मुरब्बा मील ते हुक्मरानी करन वाला है बादशाह जदों सामने खड़ा ते नीवी पा गए जदों शहादत मिल गईयां इलम होया ए परनाला ते नबी पाक अलैहिस्सलाम ने लगाया सी हाय अल्लाह मैनू ते इलम नहीं सी मैं परनाला पुट दिता है ओए वक़्त दा हुक्मरान है वक़्त दा बादशाही गल सुन लै आ वेख अगर हुक्मरानी सिखनिया ते मेरे अमीरुल मोमिनीन कोलों सिख लै बादशाहत सिखनिया हजरत उमर दी सीरत पढ़िया कर अदलो इंसाफ करने वाला मेरा प्यारा उमर है रज़ी अल्लाह ताला अन्हो जदों जनाब शहादत मिल गईयां ते बादशाह दियां अक्खां चो छम छम आंसू ने रोन लग गए ने आंदे ने अल्लाह इलम नहीं सी ला इल्मी दी वजह तो है कम हो गया इंज खड़े होए ने ते जनाब हजरत चचा जी अब्बास रज़ी अल्लाह ताला अन्हो दे करीब होए आंदे ने हजरत अब्बास रज़ी अल्लाह अन्हो जी मैनू इलम नहीं सी मैं इस चीज़ दी माफ़ी चाहना वा मैनू माफ़ कर दियो मामूली गल नहीं आम इंसान नहीं सोने अमीरुल मोमिनीन है जनाब वक़्त दा बादशाह है वक़्त दा हुक्मरान है हाज़र वक़्त दा अगर कोई बादशाह हुंदा बादशाह दी ते दूर दी गल है कोई जनाब चौधरी हुंदा कोई जनाब MP हुंदा या MNA हुंदा ओनू अदालत अंदर बुलाया जांदा आर्डर आ जांदे ते उन्हें जनाब पता नहीं की कुछ कर देना हाँ मेरी तौहीन कर दी है मैनू अदालत अंदर बुलाया जा रहा है वज़ीर आज़म मैं बादशाह हाँ मैं क्यों जावां अदालत अंदर अल्लाह अकबर अज दे हुक्मरान ने ताई ते नाकामी है ना अल्लाह अल्लाह ए उमर बिन खत्ताब ने रज़ी अल्लाह ताला जनाब अदालत अंदर खड़े ने शहादत दूसरे वालों बयान मिल गए शहादत मिल गईयां आंदे ने अब्बास रज़ी अल्लाह ताला नो मैनू इलम नहीं सी मैनू मुआफ कर दे मैनू इलम नहीं सी मैनू मुआफ कर दिता जाए अल्लाह अकबर अल्लाह ते हुण एदा अजाला की है हज़रत उमर रज़ी अल्लाह नो बादशाह सन हुक्मरान सन आप ही अगली गल की थी आंदे ने प्यारे अब्बास रज़ी अल्लाह ताला नो गल सुन लवो जिस तरह परनाला मेरे मुहम्मद अलैहिस्सलाम दे कंधियां ते चढ़ के तुसी लाया सी मैं उमर भी इहो ही फैसला करना वा मैं दीवार नाल खड़ा हो जाना वा ते मेरे कंधियां ते चढ़ के परनाला लगा दिओ फैसला हजरत उमर आप ही कर देने पे हजरत उबई बिन काब आंदे ने रज़ी अल्लाह अन्हो जड़े फैसल सन आंदे सन ए अमीरुल मोमिनीन तुहाडी गल ठीक है तुहानू हुण इंज ही करना पैगा हजरत अब्बास रज़ी अल्लाह ताला अन्हो जनाब इंज आंदे ने ठीक है क्योंकि परनाला नबी पाक ने लगाया सी अमीरुल मोमिनीन वक़्त दा हुक्मरान इंज बाहर दीवार दे ओट नाल खड़े हो गए ने ते जनाब उत्ते हजरत अब्बास चढ़ गए ते इंज जनाब चढ़ के ते परनाला लगा दिता है परनाला लग गया हजरत अब्बास आंदे ने रज़ी अल्लाह ताला अन्हो ए अमीरुल मोमिनीन जी ये भी तुहाडी बेअदबी ते गुस्ताखी है मैं समझना वा लेकिन ए नबी पाक अलैहिस्सलाम ने परनाला लगाया सी ताई मैं तुहाडे कंधियां ते चढ़ के लगा दिता है ए जड़ी बेअदबी है तुहाडे कंधियां ते चढ़िया वा ते मैं इस चीज़ की माफ़ी मंगना वा मैं इस चीज़ की माजरत करना वा और सोने ए प्यारे उमर ने रज़ी अल्लाह ताला अन्हो पहले अमीरुल मोमिनीन ने माफ़ी मंगी फिर हजरत अब्बास ने परनाला लगा के फैसला कितना प्यारा होया परनाला उथे लग गया ते दोवें घर ही एक दूजे तो माफ़ियाँ मंगते ने पै माजरत करते ने पै जो परनाला लग गया ते अगली गल हजरत अब्बास फरमाते ने रज़ी अल्लाह ताला अन्हो है अमीरुल मोमिनीन जी गल सुन लो परनाला लग गया मैनू हुण इस बात की बड़ी खुशी है बड़ी जनाब खुशी हुई है परनाला लग गया ते हुण गल एवे ते ए मकान जेड़ा मस्जिद नबी दे नाल है ना मैं अल्लाह दी रज़ा वास्ते वक़फ करना वा कबूल कर लो
اللہ دی رضا واسطے میں وقف کرنا وا قبول کر لو۔ اے جناب حضرت عباس رضی اللہ عنہ دا گھر سارا ملایا گیا مسجد نبوی دے نال۔ لاؤ ہن آخری گل سنو، اے پیارے عمر نے رضی اللہ تعالی عنہ عدل و انصاف کرنے والے، اللہ سانوں بھی انج دا بنا دے، آمین کہہ دے۔ حضرت امیر المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ 29 ذوالحج ہے، کل موقع مناسبت ہے تو میں کوشش کرنا پن پتن لا ہی دیاں، کیونکہ انہاں دی سیرت دے حوالے نال عدل و انصاف دی بات سنی ہے، پہلے شان دے حوالے نال بھی سنی۔ ہون جناب دیکھنا شہادت حضرت عمر رضی اللہ عنہ دی، کیونکہ یکم محرم آ رہے اگوں تے انہاں دی شہادت دی تاریخ ہے۔ اللہ اللہ امیر المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ 29 ذوالحج تے انج مسجد دے اندر نبوی دے اندر اذان ہوئی فجر دی تے حضرت امیر المؤمنین نماز پڑھان واسطے آئے، انج صحابہ نے صفحہ بنا لیاں تے مصلی امامت تے حضرت عمر رضی اللہ عنہ آگے نے تکبیر پڑھ دیتی گئی ہے، اقامت کہہ دیتی گئی ہے تے ادھر جناب نماز شروع کیتی ہے۔ 29 تاریخ ایسے مہینے دی، آج کی تاریخ ہے بولو، آج 29 ذوالحج ہے۔ آج والی جڑی تاریخ ہے 29 ذوالحجہ دی، حضرت عمر رضی اللہ عنہ نو فجر دی نماز اندر حملہ ہویا مسجد نبوی اندر۔ سننا واقعہ بہت طویل ہے، گل ذرا مختصر کرنا چاہنا وا۔ جدوں نماز شروع کر دیتی اجے پڑھے آئی ہوئے گا اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب، دعائے استفتاح پڑھ دے پیانے انج محراب دے اوٹ لکیا ہویا۔ جناب اگ دی پوجا کرن والا بدبخت انسان جیدہ نام ابو لولو مجوسی ہے، اگ دا پجاری ہے، انہیں جناب جلدی نال اٹھے آتے حضرت عمر تے وار کر دیتا ہے، نیسے مارے ناف تے نیچلی سائڈ تے جناب ناف تے حملہ کر دے، بہت ہی نیسے آندہ حملہ کر کے نا حضرت امیر المؤمنین زمین تے ڈگ پہندے نے، مصلی امامت تے گر جاندے نے۔ ادھروں حضرت عبد الرحمن بن عوف نو اگے کر دیتا گیا رضی اللہ تعالی عنہ۔ جدوں حضرت عمر نیچے گر گئے تے ابو لولو مجوسی ان دوڑنا چاہ رہے ہیں، دیکھنا صفان دی درستگی کتنی کر دینے صحابہ کتنے مضبوط تے مل جل کے کھڑے نے، اے حملہ کر کے نکلنا چاہندہ دوڑنا چاہندہ ہے، جب پہلی صاف تے نال ٹکر لگائی ہے نکل نہیں سکیا، انہیں جناب اس بندے صحابی تے بھی حملہ کر دیتا ہے، 2-3 ہوراں تے بھی حملہ کر کے پہلی صاف چو نکلے آتے دوسری جاڑ گیا ہے، دوسری والے صحابہ تے حملہ کیتا، 2-4 اونا تے حملہ کیتا ہے، تیسری صاف تے انجیز جناب حملہ کردہ جاندہ ہے۔ سیرت والے لکھے ہے 13 صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے انہیں حملہ کیتا ہے، 13 نو زخمی کیتا ہے تے 7 شہید ہو گئے نے۔ تے پھر نکلنا چاہیا، ایک آدمی وضو کر رہے آئے، انہیں ویکھے آتے جلدی نہ لگے بڑھیا، او دے کل پاری کوئی کپڑا سی چادر سی انہیں جلدی نال او دے ابو لولو مجوسی تے سٹ دیتی ہے، قابو کر لیا۔ جدوں ایک قابو آ گیا انہیں اپنے آپ نو نیسا مارے تے مر جاندہ ہے، یہ آندہ ہے کہ میں ہن پکڑیا گیا ہوں ہن چھوٹ نہیں سکدا، انہاں نے جناب منو مار دینا، انہیں آپ ہی نیسا مارے تے خودکشی کر لئیے۔ ادھروں نماز حضرت عبد الرحمن بن عوف نے مختصر پڑھائی ہے، سلام پھیرے ہے تے حضرت عمر رضی اللہ عنہ آندے نے، اوے عبداللہ ویکو تے صحیح بیٹے عبداللہ بن عمر ویکو کیڑا بندہ جڑا منو قتل کرنے والا ہے، میرے تے حملہ کرنے والا ہے، پتہ لگے آئے ابا جان، اے پیارے عمر جی کوئی مسلمان آدمی نہیں ہے، کہتے اگدہ مجوسی ہے ابو لولو، انہیں تو آڈے تے حملہ کر دیتا ہے۔ حضرت عمر آندے نے اللہ تیرا شکر ہے کہ کسی مسلم نے میرے تے حملہ نہیں کیتا، انہیں نانو
چکے آ جاندہ ہے گھر لے کے چلے جاندے نے ایتھے نبیز پلایا تے سارا زخمہ دی راؤں نکل جاندہ ہے دودھ پلاندے نے تے زخمہ دی راؤں نکل جاندہ ہے حضرت امیر المومنین ایک دن گزردہ دوسرا بھی گزردہ جا رہے ہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے بیٹے عبداللہ اے پیارے عبداللہ ویکتے صحیح رجسٹر پھولتے صحیح نا میرے اتے قرض کتنا ہے زندگی وفا کر دی نظر نہیں آؤندی اے پیارے عبداللہ ویکھو تے صحیح میں عمر تے قرض کتنا ہے ویکھے آ جاندہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے عبداللہ بیٹے عبداللہ ویندے نے آندے نے بابا جان تو آڈے تے قرض 86,000 درہم ہے تو آڈے تے جناب قرض جڑا 86,000 درہم ہے ہائے اے بادشاہ وقت دا حکمران ہے میں پہلے گل کیتی سی آج دے حکمران جیڑا بھی آؤندہ ہے پہلے اپنے 7 پشتانوں بیٹھ کے کھلان واسطے جمع کر دے کہ میں مر جاواں دوسری پشت کھائے تیسری کھائے چوتھی پنجویں ستویں اے امیر المومنین تے حکمران بادشاہ 22.5 لاکھ مربع میل تے حکمرانی کرنے والا ہے پلے شے کوئی نہیں او پلے شے ہون دے جناب مترادف وے کہ امیر المؤمنین دے آپ جناب 86,000 درہم دا مقروض ہے فرمایا پیارے عبداللہ ایک قرض میرے آل دا جڑا جناب مال ہے او اتارے گا اگر میرا آل جڑا نہیں اتار سکے گا تے پھر بنی عدی بن کعب دے لوگ اس میرے قرض نو اتارن گے اللہ اکبر اگر پھر بھی نہ اتار سکن تے قریش نو مطالبہ کرنا قریش والے آگے مطالبہ رکھنا کہ وہ قرض اتار چھڑن اے جناب آگے فرمایا اے پیارے بیٹے عبداللہ اور کسے تو معاونت نہیں منگنی یا آپ اتار دے آجے یا پھر بنی عدی دے لوگ اتارن یا پھر قریش والے اتار دین قرض اور کسے تو تعاون نہ کٹھیا کرے آجے ان اگلی گل سننا ایک گل ہو گئی ہے تے نال فرماندے نے پیارے عبداللہ زندگی وفا کر دی نظر نہیں آ رہی جاؤ جا کے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولو سوال کرو جاگے کہ جتھے نبی پاک لیٹے نے جتھے حضرت ابو بکر صدیق لیٹے نے رضی اللہ تعالیٰ عنہ تواڈا اے جناب ویر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس جگہ تے لیٹن واسطے قبر دا سوال کر دیتے لہذا قبر واسطے جگہ دیتی جائے حضرت عبداللہ گئے اے اماں جان خطاب دا بیٹا کہہ رہے ہیں کہ میں نو ایس جگہ تے اے روزہ تم میں ریاض الجنہ دے اندر حجرہ پاک اندر جگہ دیتی جائے وفات دے بعد اماں جی عائشہ سن کے رو پئیاں اکھاں چو آنسو نے ویکھو نا بہادر عمر بن خطاب وقت دا بادشاہ تے بیٹے نو میرے دروازے تے کل دا بے ہے اماں جی ایس جناب محتاجی جی نو ویکھ کے سن کے تے رون لگ گئیاں فرمایا عبداللہ جا کے کہہ دے آجے اماں جی نے اجازت دے دیتی ہے پریشان نہ ہو وہ وقت گزرے ہے جا کے دسیا ابا جی اجازتہ مل گئیاں تے نال فرماندے نے عبداللہ جدوں میں فوت ہو جاواں غسل دے کے جا کے ڈائریکٹی دفن حجرہ پاک اندر نہیں کر دینا بلکہ دروازے تے پھر بھی رکھ لے آجے اماں جی تو اجازت لے لے آجے کہ خطاب دا بیٹا آیا پہ آئے تے ہن بھی اجازت مانگ دے اگر تسی اجازت دے ہو گیا پھر اندر داخل کر کے دفن کر دیاں گے نہیں تے عام کسے مسلمانہ دے قبرستان اندر دفن کر دیتا جائے گا حضرت امیر المومنین رضی اللہ عنہ نے وصیت کی تھی وقت آیا یکم محرم الحرام دا دن ہے تے جناب موت دا وقت آ گیا ہے اللہ نو پیارے ہو گئے نے انا للہ و انا الیہ راجعون پہلی تاریخ محرم الحرام دی جام شہادت نوش کر گئے حضرت عمر نے دعا کی تھی سی اللہ
مینوں موت دینی ہے تے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے شہر مدینہ پاک اندر دینی ہے۔ اللہ نے مدینے اندر ہی جناب شہادت نصیب کر دی تھی۔ آج جتھے نبی پاک لیٹے نے، جتھے پیارے صدیق لیٹے نے، نال میرا عمر بھی لیٹے ہے۔ انہاں دے بارے رب نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ، جڑے میں اللہ دے رستے اندر شہید کر دیتے جان انہاں نو تسی مردہ تسلیم نہیں کرنا۔ او میں رب دے ہاں زندگی پا رہے نے، زندگی گزار رہے نے، انہاں دی زندگی دے بارے تسی خبر نہیں رکھ دے۔ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے۔